پاک نے فرمایا کہ سیدہ بطول زہرا جدو چکی چلاندیاں سن اس ویلے بھی قرآن دی تلاوت فرماندیاں سن. کیوں جناب؟ اس ویلے بھی کی ہوندا سی؟ اے بابے بابے بیٹھے ہو، تسی دسو کہ وقت نہیں گزریا کہ ساڈیاں دادیاں نانیاں جڑیاں ٹر گئیاں، سبزی کٹنی تے بسم اللہ پڑھ کے، ہانڈی پکانی تے بسم اللہ پڑھ کے، آٹا گننا تے بولو بولو بولو. ہن تہاڈا ٹی وی فلم ڈرامہ ساڈیاں دھیاں نو اے سکھاندا ہے کہ تے دکیا نوسی تے پرانی تے مذاق اڑاندے. تہاڈے جیڑا الیکٹرانک میڈیا ہے اور ڈرامیاں دے وچ اے چیز نو پروموٹ کردا پیا ہے کہ جے ایک بچی جوان نے سر اُتے دوپٹہ لیا ہے تے اونوں گھر دی دوجی مائی آندی تو ہنے ہی مائی بن گئی ہے. یہ سبق دتا جا رہا ہے ساڈیاں بیٹیاں نو کہ گویا سر تے چادر دوپٹہ لے لیا تے تے مائی بن گئی. تسی سوچو تے صحیح، اسی کنیز فاطمہ، نور فاطمہ، غلام فاطمہ تھی دا نا تے رکھیا، پر سیدہ پاک دی سیرت کنی سنائی، سیدہ پاک دا کردار اقدس، شب و روز دے معمولات اسی کنے سکھائے. اساں سکھائے کوئی نہیں، موبائل دے دیتا، موبائل جو سکھا رہا ہو نگاہاں دے سامنے. سیداتنا اسماء رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں میں مخدومہ پاک نو آخر دیاڑیاں کچھ مغموم پریشان پایا. میں عرض کی تھی کہ کی وجہ جے؟ فرمایا کہ زندگی دا چراغ بجھن والا ہے، ایک چیز دی فکر ہے کہ بطول پاک تے کسے غیر دی نظر کدی نہیں پئی، تے ہن جدو میرا وصال ہو جائے گا، جنازہ قبرستان جائے گا تے غیران دی نظر کفن تے پائے گی. جاگو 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 جاگو. حالانکہ مخدومہ پاک وصیت فرمائی کہ ساڈا جنازہ پاک رات دے اندھیرے چ چکیا جائے، یہ دے باوجود فکر ہے کہ غیر دی نظر کفن مبارک تے نہ پے. بی بی اسماء عرض کیتی حضور حبشہ دے وچ عورتاں دے جنازے انج چکدے نے کہ میت چار پائی او دے اتے کھجور دیاں شاخاں اے جویں انج نا جناب، اے انج شاخ تن دیندے نے، ایک دو تین تے او دے اتے کپڑا پا دیندے، اندر میت تے نظر نہیں پیندی. تے جے اجازت حضور دیو تے میں بنا کے وکھاواں. انہاں کھجور دی شاخ چکی بنا کے وکھایا. میں نہیں پتا جامرے آلیوں میں ایک گل مکمل سمجھا سکنا ہے کہ کوئی نہ، لیکن سنا ضرور رہے ہیں. ہے توجہ، ہے توجہ. نبی پاک علیہ السلام دا وصال اقدس ہویا ربیع الاول شریف چ. ربیع الاول، ربیع الاخر، جمادی الاول، جمادی الاخر، رجب تے شعبان تے موڑ رمضان دی 3 تاریخ. یہ جڑے 6.5 مہینے گزرے نے سرکار دی جدائی وچ گھر دیاں پاک بیبیاں نے کدی سیدہ پاک نو مسکراندیاں نہیں ویکھیا. حضرت بی بی اسماء پاک فرماندیاں جدوں میں اے وکھایا نہ بنا کے، او پہلا دیہڑا سی کہ میں سیدہ نو مسکراندیاں ویکھیا ہے، کہ اللہ دا شکر ہے کہ ہن کسے غیر دی نظر بطول دے کفن پاک تے بھی نہیں پائے گی. یار ایک ہی دستور ہویا کہ آپ مہینے بعد، 6 مہینے بعد، سال بعد، 8 مہینے بعد محفل کریے، ذکر پاک کریے، تسی وقت کڈو، میزبان پیسہ لان، لنگر شریف پکائیے، کھائیے، کھلائیے. نتیجہ بولو، اگر بے راہ روی رہے گی تو نتیجہ رزلٹ یہ نہیں میں آندہ کہ ختم شریف دا فائدہ نہیں ہویا، محفل دی برکت نہیں ہوئی، ذکر اذکار دا اجر نہیں ہویا، تسی سبیل یا نیاز حسینی دا سلسلہ کیتا ہے تو دی برکت کوئی نہیں. ہرگز ایسی بات نہیں. بات یہ ہے کہ جے آپ واقعی انہاں دے غلام ہاں تے پھر غلام کسی اور دی غلامی چ نہیں رہ سکتا، صرف اپنے مالکاں دی غلامی وچ رہ سکتا ہے. ایتھے نام پاک انہاں دا جپیے تے جدو باہر گل آوے انہاں آکھیا جی زمانے نال بھی ٹرنا پیندا ہے، برادری بھی ویکھنی پیندی ہے، حالات بھی ویکھنے پیندے.
اس سے ہی سوچ دی کاٹ کی ہے حسین ابن علی نے کہ زمانے دی رسم نہیں چل دی، میرے نانے دی شریعت چلے گی۔ کربلا دا مارکا یہ سبب ہے، احقاق حق ہے، باطل دا رد دے، کھرے کھوٹے دے فرق نو عیا کیتا ہے حضرت امام عرش مقام نے۔ تو سیدہ پاک دا عمل مبارک دس دا پیاسی کہ آپ بار امام حسن پاک فرماندے ساری رات مسلح تے مصروف عبادت، کچن دا کم بھی، گھر دی صفائی بھی، مولا مرتضیٰ دی خدمات بھی، شہزادے شہزادیاں دی تربیت بھی، تے رات ساری مسلح تے بھی۔ اگلی گل اس تو تگڑی ہے، امام حسن فرماندے کہ سیدہ پاک راتی دعا منگنی تے حضور دی امت واسطے۔ ایک دن میں عرض کی تھی میری مادر مکرمہ اے امت لیے دعا مانگ دیاں ہو کدی ساڑے لیا اور تے آپ نے فرما پتر پڑوسیاں دا گوانڈیاں دا حق پہلے ہوندہ ہے تے اپنی واری بعد وچ آندی ہے۔ ماشاءاللہ تعالی حضرت پیر طریقت حامی شریعت اچھا شاہ صاحب قبلہ جے نماز ادا فرمان گے، برکت ہو گئی ہے، محفل چور نور ود گیا ہے کہ حضرت مخدوم اہل سنت پیر سید علی زین العابدین شاہ صاحب دامت برکات ملالیا رونق افروز ہو گے، اور انشاءاللہ ہنے آپ دی زیارت ماں ملفوظات تو سماعت کرو گے۔ گوانڈیاں دا حق پہلے ہوندہ ہے تے جے اکھیائی نہ ہوئے سمجھن چ جڑے دعاواں ویچ بھی گوانڈیاں دا انہا خیال رکھ دینے او دیگر عطاواں ویچ انہا دا عالم کی ہوئے گا۔ سبحان اللہ، بولیا جے درہ تھوڑا جے بولیا جے درہ۔ ہون سچی دسیا جے ساڑیاں تیاں دا نام کنیز فاطمہ، غلام فاطمہ، نور فاطمہ، نالین فاطمہ اسی سادس سمجھ کے رکھنے ہیں اور برکت علی گل ہے، پر سچی دسیا جے مخدومہ کریمہ دی رات مسلح تے میرے معاشرے دی بیٹی دی رات ٹی وی اگے گزرے تو کی منے اہل بیت نو؟ بولیا جے درہ اے تانو چوتھی گل سمجھانا ہے کہ نبی پاک علیہ السلام نے فرما 4 بندیاں دی شفاعت فرماواں گے، چوتھا ہوئے جڑا زبان تو بھی تے دل تو بھی ساڑھے اہل بیت دے نال محبت کرے۔ اچھی آواز نال سبحان اللہ، اچھی آواز نال سبحان اللہ۔ ہن سیدہ پاک چکی چلان دیاں بھی قرآن پڑھ دیاں پئیاں۔ چلو اس قرآن تے اگلے سٹیپ تے چلیے۔ مولا مرتضی شیر خدا باب ولایت حیدر کرار کرم اللہ تعالی وجہ الکریم کرامت سنان لگا۔ آج تو ان سنیاں نو ویکھیے تسی کرامتاں والے درویش ہو تے اس کرامت تے تہاڈا حال کی ہوندا ہے؟ مولا علی پاک روزانہ 2 قرآن پڑھ دیان، تسی اجے چڑیاں دیاں کرامتاں والے ہی ہو۔ بابے ہونی جاندے پین تے چڑی چوں چوں کر دی سی تے بابے مار دیتی تے پھر آکھے اٹھ پہ نعرہ تکبیر نعرہ رسالت حال پہ گئی۔ مولا علی 2 قرآن پڑھ دیں دے جو تسی استخارے وچو کہ سبحان اللہ آکھنا ہے کہ نہیں آکھنا ہے۔ ایک قرآن سویرے تے ایک شامی تے اگلی گل سنیا جے کاروبار بھی، آل اولاد بھی، غمی خوشی بھی، سردی گرمی بھی، سارے معمولات بھی، لیکن پھر بھی ایک قرآن سویرے ایک قرآن شامی۔ اعلیٰ حضرت عظیم البرکت امام احمد رضا قادری قدس سر العزیز فتاوی شریف ایک مضمون بیان کردیاں لکھیا کہ مولا علی پاک گھوڑے دی رکاب وچ قدم رکھ دیاں سجا قدم پاک تے قرآن دی تلاوت شروع کر دے تے کھبی رکاب چ پیر رکھن تو پہلے ختم قرآن فرما لیندیاں۔ کوئی گل دی سمجھ آئیے؟ 2 قرآن پڑھنا کتنا بڑا عمل ہے، 20 تراویاں تو سوچ لو۔ سمجھ آ گئی؟ ساڑھے وڈے مناظرے کر دے دنیا تو ٹور گئے کہ 8 نہیں 20 نے۔ سمجھ آ گئی؟ ہن نویں اٹھ پہ فیس بک کی انہیں آکھا مڈو کا ہی شے نہیں، اسی آکھا اگے کوئی نہیں سی لب دے، اگے سنی 50-50 جدوں 8 ہونیاں تے 2 صفحہ غائب، آخے انج بھی ہو جاندی ہے۔ انہوں نے آکھا اگے بھی اسی بندے اپنے رکھے ہوئے نے، وہ بھی اسی کھول دیاں گے، کسی دن انہوں کھول دیتے۔
تو انہوں نے کہا مڈو سرے تو اے عبادت ہی کوئی نہیں. چلو گل مک گئی, یہ گل مک گئی. تسی کی سمجھتے ہو ماز مذاق مسخری ہے جڑی ہوندی پئی ہے؟ نا, اے سیدہ پاک دی راتاں دی عبادت نال مذاق ہے. ایک کربلا والیاں دی شب عاشورا ذات سمدیت دی یاد نال مذاق ہے. ماشاءاللہ شاہ صاحب تشریف لے آئے جناب. میں کھڑی ہو کے کردا ماشاءاللہ حضرت مخدومی جلوہ گر ہو گئے تے اسی ہن دو سیدان دے وچ جناب موج ہو گئی. الحمدللہ رب العالمین. عرض یہ ہے کہ یہ مذاق ہے. تسی سوشل میڈیا نو کی سمجھیا ہوا ہے؟ یہ مسخری نہیں. تو بات یہ چلتی پئی سی کہ 8-20 تراویح تو ویکھ لو, ہن ساڈے 80% سورتاں نال تراویحاں ہوئیاں نے اس ماہ رمضان شریف چ. او پڑھن والیاں دی تعداد کنی ہے؟ تے اے مطلب 20 سورتاں, بعض وہ بھی 10 آخری سورتاں پہلیاں داج تے 10 آخری سورتاں دوجیاں دا تراویح دے وچ, ٹھیک ہے. تے پھر بھی وہ 20 سورتاں نال پڑھ کے بھی لک اتے ہاتھ رکھیا ہے کہ مارے گئے جناب, بڑا لمبا کام آج تے حافظ انہاں مار دیتا ہے. تے جنہاں دے مانی ہیں جنہاں دی یاد چ جلسہ ہے نا لطف آیا جناب دوڑے بولن تے. 2 قرآن روزانہ حضور حیدر کرار. اگلی گل, کریم ابن کریم سید ابن سید مولا ابن مولا حضور امام حسین علی جدہ الکریم وعلیہ الصلوۃ والتسلیم روزانہ 2 قرآن. دیکھا نا ہوں اس کرامت ہولی ہولی نیویں جاندے پئے ہو, ہولی ہولی نیویں جاندے پئے ہو. 2 قرآن. تے ایک کرامت نال اور دسن لگا, مینوں بھی سمجھایا جے 2 قرآن بھی شہید کربلا پڑھ دین روز تے 1000 رکعت, 1000 رکعت, 1000 رکعت. کیا انداز کرم ہے. ابن کثیر نے البدایہ چ لکھیا, راوی آندن میں حج کر کے واپس جاندا پیا, سراج قافلہ ویکھیا, پوچھیا کناں دا ہے؟ اخے حضور حضرت امام کوفہ تشریف لے جاندے پین. اے وہی جڑا سفر کربلا دا سفر بن گیا. انہیں آخیا میں سواری روکی کہ سید پاک نو سلام عرض کراں. امام علی مقام دے میں خیمے چ گیا تے آپ دے رب و رخسار دے نور نال خیمہ روشن سی. مظلوم کربلا دی گود وچ قرآن تے حضور قرآن پڑھ رہے نے تے اکھاں وچوں آنسو جاری نے. 9 محرم جمعرات 61 ہجری بار کھپ رولا غازی عباس علمدار نو فرمایا پتہ کرو کی گل ہے. ابن سعد آ کے کھلوتا ہے. ابن زیاد دا آرڈر آیا جی حاجی لڑائی یا بیعت دوواں چوں ایک. فرما بھائی انہاں نو آخ بیعت اسی کرنی کوئی نہیں تے لڑنا ہی تے کل لڑ لینا. اور شاہ صاحب کی بلادی نظر اپنے ذوق دا جملہ ہے کہ گویا امام فرما رہے ہیں سانو لڑائی دے ڈراوے دندے ہو, علی دے پتر ہاں لڑنا آندا ہے کہ حق واسطے کنج لڑی دا ہے, سانو سکھاؤ گے لڑنا. اور یاد رکھو حضرت مظلوم کربلا جدو خود میدان کربلا رونق افروز ہوئے نے تے سر انور تے سرور عالم دا امامہ اللہ مدینے دیاں مٹیاں چمن والے عاشقو, خون رسول اور سر انور تے امامہ رسول تے ہور تانوں بولن تے برکت پان دا موقع دیندا پیا ہے. حضرت امام دے دست حق پرست 10 محرم نو جڑی تلوار ہے وہ تلوار ہے ذوالفقار. سبحان اللہ. کل لڑ لینا. فرمایا اپنے بھائی نو فرما آج انہاں دا معاملہ کل تے لے جاؤ. 3 گلاں فرمائیاں, 3 وظیفے آج دے اس سالانہ جامرے دے پروگرام دے کربلا علیہ کریمہ دی یاد دے. آج کنواں ہے قبلہ 42واں 42واں 3 چیزاں فرمائیاں. فرمایا استغفار, نماز تے قرآن دی تلاوت. اے 9 محرم سید فرما رہے ہیں اللہ دی قسم ہے مینوں استغفار, نماز تے قرآن دی تلاوت نال بڑی محبت ہے. دیاڑی چ وصیتاں کرنیاں
تے رات انہاں تناں کماں چ گزارنے. عاشورا دی رات آل اطہار دے خیمے چ کوئی بے صبری، کوئی ناشکری، کوئی واویلا، کوئی صبر دے خلاف گل نہیں. امام ضروری وصیتاں فرمائیاں تے فرما جاؤ اطمینان نال اپنے خیمیاں وچ تے اے رات اللہ دے حضور سجدیاں چ کڈو، قرآن دی تلاوت چ کڈو. راوی کہندے شب عاشور آل اطہار دے مقدس خیمیاں چوں جویں شہد دیاں مکھیاں دے چھتے چوں بن بنان دی آواز آندی ہے، ایویں ہی اللہ دے ذکر تے قرآن دی تلاوت دی آواز آندی رہی ہے. میرے گھر دے سین وچوں گانے دی آواز اٹھتی پئی ہے. میری دکان اتے جڑا ڈیک لگا وہ گیت وجدے پین. میری گڈی چ جڑی کیسٹ چلتی پئی ہے وہ گیت چلتے پین. تے میں مانی کربلا لے آندا ہے جڑے تیجے دن بھی روزے دی حالت چون تے رات قرآن دی تلاوت چ گزرتی ہے. محبت کتھے کھڑی ہے؟ سمجھ آ گئی بات دی؟ میں توڑے اور حضرت شاہ صاحب قبلہ مخدومی دے درمیان مزید ان کی کہنے نے رکاوٹ نہیں بن سکتا. بس ایک تبرک حسینی پیش کر کے وما علینا دی دہلیز تک پڑھن دی کوشش ہے. آج تو لے کے آج دا دن آ گیا ہے، غور کریے. مولا علی 2 قرآن، سیدہ چکی چلا رہی ہیں قرآن، سبحان اللہ. امام سفر چنے قرآن، کربلا چنے قرآن، وجود انور کربلا چ سر انور شام دے بازاراں وچ او ہونٹ جنہاں نو جانے جانا نے بوسے دیتے انہاں ہونٹاں چوں کی جاری ہے قرآن. اج کنا عرصہ ہو گیا، کنے دن، کنے ہفتے، کنے مہینے، کنے سال ہو گئے ان قرآن پڑھیاں نو. امام 9 محرم نو فرماندے مینوں قرآن دی تلاوت نال بڑی محبت ہے. جس قرآن دے حکام نو بچاون لی کربلا دا مارکا برپا ہویا، اسی تو دے حکماں تو واقف نہیں. ایک اوکھا جہا سوال خوش عقیدگی دے ماحول وچ بڑا ہی اوکھا سوال. کم و بیش 70-80 سال عمر تک دے بزرگ مینوں محسوس ہوندے نے اتھے موجود نے. میرے تو شروع ہو کے انہاں بزرگاں تک دے وچ تسی 30 سال 25 سال 38 سال 40 سال 45 سال 50 سال دی ایج والے حضرات بھی جڑے بیٹھے ہو. 30 سپارے نے قرآن پاک دے ساڈے وچوں کیڑا ہے جنہیں آج دے دیہاڑے تکر 26 محرم 1447 2025 آج دے اس دن تک جنہیں وہ 30 سپارے ترجمے نال پڑھ رہے ہون. نوجوانوں توڑے نال میرا سوال ہے، کلیاں 2-4 انگوٹھی پائیاں، داغا بنیا، پیر چ کڑے پائیاں تے آل رسول دا پیار نہیں؟ جڑا قرآن نیزے تے سنایا ہے وہ تے کھولیو دے وچ کی ہے؟ سبحان اللہ. جلدی سمجھ آندی پئی ہے؟ اوصل تے دھیان کریے کہ وہ چ لکھیا کی ہے، حکم کی ہے، ارشاد کی ہے. پیچھے زندگی کیڑی رہ گئی؟ کدوں پڑھاں گے، کدوں سکھاں گے؟ جے قرآن پڑھیا ہوندا، ترجمہ اعلی حضرت دا کنز الایمان رکھیا ہوندا، سبحان اللہ. بڑے بڑے لوگاں قرآن پاک دے ترجمے کیتے ہیں، من مانے مفسر بھی بنے، کئی جیوندن کئی ٹور گئے. انہوں نے آپ بھی نہیں پتا لگتا کہ لفظ دا معنی کی ہے تو نہ ترجمے لکھ چھڑے. سمجھا گئی ہے؟ مطلب یہ ہے کہ ہر بندہ مشق نو ٹریا ہوا ہے. گل یہ ہے کہ بریلی دے تاجدار قرآن پاک دا اردو چ ترجمہ کیتا. آج ارادہ کرو کربلا والےاں دی تلاوت نو نیاز دئیے، سلامی دئیے، نیت کرو کہ انشاءاللہ اللہ سب دی زندگی کرے، خیر کرے. اگلی 26 محرم تک جے بہتا نہ ہویا تے 15 سپارے تے ترجمے نال پڑھ لینے. دیکھو جے جان دین دی گل ہوندی تے سارے انشاءاللہ کہنا سی. اے ہن 15 سپاریاں دی گل ہے تے سارے انشاءاللہ بھی نہیں آندے. جان تے جدوں انہاں نے لینی ہے نہ مینوں پوچھنا ہے نہ تانوں. بلے شاہ پتہ تد لگ سی جدوں چڑی پھسی ہتھ بازاں. گل کرو کربلا والیاں دے مشن دی. تے نوجوانوں اے موبائل، اے دیاں بیٹریاں، اکھ دی انرجی تے اے دے تے جڑا کارڈ شارڈ پریدا او دا پیسہ، آؤ آج سارا کچھ کربلا والےاں دے نام کریے. نہ
یہ سبحان اللہ انہاں بابے آکھیا جنہ ایک کیمرے والا رکھیا ہی نہیں، مکرن والے موجود نے، یہ انہاں سبحان اللہ انشاءاللہ آکھیا جنہ کو بٹنا والا جے جو اگی شے کو ویکھدی کوئی نہ۔ باقی کرو خواہ حسینیت زندہ باد انج تے امام دے غلام انج کہ اے موبائل تے امام دے نال آئیے، دیکھیا ایسے تو اندازہ کرو۔ اس کر کے حضور فرمایا چوتھا بندہ ہو جدی میں شفاعت کرانگا جڑا زبان تو بھی میری آل و اطرت نال محبت کرے تے دل تو بھی کرے۔ زبان تو کر دیں تے آپا بڈھے ہو گئے، ان کو دل نو بھی اٹھائیے، اینو آکھیے میاں تو بھی ان کوئی میدان وچ آ تو کوئی کم کریے، کوئی اگاں قدم تریے۔ لاندے ہو موبائل امام پاک دے نام؟ نا ہجے نہیں، ہجے بھی وہ انشاءاللہ آندے جنہاں کو سرے تو کوئی نہیں۔ باقی غلامان حسین کتھے نے؟ نہ کنج لانا ہے، نہ فلم نہ ڈرامہ، نہ گانا نہ باجا، قرآن پڑھاں گے، نعت اقدس سناں گے، محقق مستند تے صحیح العقیدہ سنی علماء دی گفتگو، سمجھا گئے؟ تو قرآن پاک ڈاؤن لوڈ کر لو، ترجمہ اعلی حضرت دا کنز الایمان، نہ کی دسیا ہے جلدی بولے آجے، کنز الایمان شریف۔ اوہی جڑی آنکھیں دے تلانی ہے سیاپیاں نو، اوہی آنکھوں قرآن پاک دی تلاوت لا کے پر نور نہ کریے۔ کر دیو نیت۔ چلو ایک روایت اور سماعت فرما لو جی، سما خراشی دی معافی، حضرت امام دی سیرت دا ایک پہلو۔ امام عرش مقام سواری تے جلوہ گر، مدینہ منورہ دی گل تے رستے دے کنارے گنوار غریب لوگ روٹی دے بچے کھچے خشک ٹکڑے کھاندے پین۔ امام سواری روک کے فرما السلام علیکم۔ واہ، آستانہ علیہ مدینہ شریف دا سجادہ نشین، سڑک کنارے بیٹھے مسکینہ نو آپ سلام کردہ ہے۔ حضرت امام دی بارگاہ درخواست کریے، او پیران دیا پیرا، سبحان اللہ، غوث اعظم دیا بھی پیرا، داتا سرکار دیا بھی پیرا، اس سواری روک کے مسکینہ نو سلام تو اتھو جواب ہی ملے گا میرے نانا دی سنت ہے صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ سلام فرمایا، انہیں سارے کھلو کے ادب جواب سلام عرض کیتا۔ تو شاہ صاحب قبلہ میں عموماً اتھے آکے مجبور ہو جانا ہے، میں جملہ بول دیں کہ اس کو شوخی تباہ کہیے کہ دامن پہ مچلنا کہیے۔ اے نواز اردو گواہی یہ سویر دی جناب، دامن پہ مچلنا کہیے کہ شوخی تباہ، لیکن زیادہ سوٹیبل ہے کہ یہ دامن پہ مچلنا ہے، اور کریموں کے ہاں یہی حال مسکینوں کا ہوا کرتا ہے۔ تو او جناب ایک نے عرض کر دیتی حضور، انہوں بھی اپنی پنجابی جی ٹال دے پہ ہیں، او ٹکڑے کھان آلے، او حضرت امام نو آندن اگے حضور کو دو برکیاں ساڑھے نال بھی لا لو۔ میں قربان فدا جے ادن امام انہوں نے چڑک دن دے تے آج ساڑھے مسکینہ دا حوصلہ نہ رہندہ، کیونکہ گل بن جانی سی نہ کہ مسکینہ عرض کیتی ہے تو انہوں جھڑک دیتا۔ حضرت امام نے سورہ قصص دی ایک آیت پڑھی جیدہ تفسیری مفہومی ترجمہ پیش کرنا۔ اللہ پاک اپنے بندیاں دی صفت بیان کردہ ہے کہ نہ وہ تکبر نو پسند کر دینے تے نہ ہی وہ زمین وچ فساد نو پسند کر دینے۔ کیا استدلال کیتا امام نے کہ ساڑی شان، ساڑا اسٹیٹس، ساڑا مقام مرتبہ اے کہ جنت دے بچھونے بیٹھ جان، جنت دے کھانے آ جان، تسی ان ساڑی بولی چاک دن کمی، ہاں سڑکا کنارے وسن آلے تے ٹکڑے رکھی بیٹھی ہو تے سنو آندے پہ برکیاں لا لو۔ امام آیت پڑھی، گویا حضرت امام دس دینے کہ او جڑیاں دو چیزاں حضور کٹھیاں چھڑیاں نو آج بھی کٹھیاں نے، قرآن اور اہل بیت، ٹھیک ہے۔ سید عرش مقام سواری تو نزول جلال فرمایا، نہ قلین نہ کارپیٹ، نہ صوفہ نہ چار پائی، نہ گدی نہ کچھ۔ حضرت امام فرشتے جلوہ گر ہو گئے، ایک دو نوالے لائے، جامرے آلے اگلی گل اس تو وڈی ہے چونکہ وڈیاں دی گل ہے۔
حضرت امام نے ان کی فرمایا انہوں نے ساڈی بولی دماغ خرابی والی او کمیو روندے روٹی کھوان نو آیا جے کس دن ساڈے کو تانوں کو ٹکر کھلاواں گے تانوں پتہ لگے روٹی کنج کھوائی دی ہے اے ساڈے نے دماغ خراب او سید پاک عالی مرتبت ہر اعتبار نال بہتر و افضل انہوں نے پتہ کی فرمایا انہوں نے مسکیناں نو حوصلہ ودے گا جے دل نال سن لو گے فرمایا اساں تے تہاڈی دعوت قبول کر لئی ہن تسی بھی ساڈی دعوت قبول کرو صدقے قربان دعوت قبول کرو دعوت قبول کرو کیا بات ہے آستانے تے تشریف لے گئے اور اپنی زوجہ اقدس رضی اللہ تعالیٰ عنہ نو فرمایا جیڑی محبت تین میرے نال ہے میں دی قسم دینا جو جا کھانا میرے لی بندا ہے او دے نالوں بھی ودیا ساڑھے تے فریج سائرن وجائے کہ جناب صرف 2 گھنٹے باقی ہیں تو اڈا سالن خراب ہونچ گوشت خراب ہونچ تو سانو پھر سخاوت یاد آئے سمجھا گئی تو رفو کر دی جدو جواب دے دے کہ جناب ہن اے پھٹ نہیں سل سکتا نہ پر سکتا ہے تو پھر سانو اللہ دی راج خیرات یاد آئے اس ساڈا مزاج ہے حسینی مزاج دے مطابق ہو جائیے دنیا بھی بہتر ہو جائے گی آخرت بھی بہتر ہو جائے گی حضرت امام عرش مقام نے کھانا کھلایا ایک سارے انو لیڑے پوائے 9 2 امام کریم دی جڑی خوشبو رکھی سی خود چاہ کے سارے انو لائی گویا سید پاک اپنے آستانے دا حسن دس دیتا کہ اسی پیٹ بھی بھر دئی دے تے تن بھی ٹاک دئی دیں آج دے دور وچ اپنے ارد گرد ویکھن دی ضرورت ہے ایس گل دا نتیجہ کرنا ہے اپنا 2-3 لائناں دے وچ پہلا حضرت امام عاجزی کر کے محبین نو دسیا ہے کہ نیویں نیویں رہیا کرو سمجھ آ گئی پاٹے کپڑے مسکینی والی حالت نو ویکھ کے پروٹوکول ہور تے وڈی گڈی چ اترے باویں او بھی ونگار دی ہوئے تے ایویں وچ وچ جانا ہے کوئی گل ہے سمجھان دی پئی ہے اسی تے صدات چ بھی ونڈ کر دیتی میں اکثر جلسیاں چاہنا ہے کہ وڈی گدی دا سید ہوئے تے او دا ہاتھ چومنا ہے تے جے سید ریڑی لاندا ہوئے پیسیاں نو نہ منو خونے رسول نو منو عہدیاں دی پک نہ کرو نسبتاں دی پک کرو اور اے تے ہن نواں ماڈل ساڈی مارکیٹ چاندا ہے اور آندے نسی حضور دی آل دے غلام ہاں تے احمد رضا سانو کی دتا ہے اسی آنے میاں احمد رضا دا اے ہی کمال ہے اس آل رسول دا پیار کلا لکھیا تے دسیا نہیں کر کے بکھایا کر کے بکھایا اس اے نعرے لا کے کمائی نہیں سکیتی بول لوگو زندہ حضرات باقیاں لی شاہ انہی دعا فرما دے سن کیا خیال ہے عرض کردہ پیاں 14ویں صدی دا مجدد 1000 کتاباں دے قریب چلو جدنے واقعہ ہے ادن تے پوریاں کتاباں نہ ہوئی آن پر للی فقیر بھی کوئی نہیں نواب ہے تے وڈیاں ریاستاں دے نواب جدی ایک جھلک ویکھن نو ترسن نواب آف رامپور گڈی کھلار دے ریل جدی اپنی کرنسی تے ریاست سی بابا آکھے کہ ٹور جانو کہے سانو نواباں نہ ملن دا چاہ کوئی نہیں امام احمد رضا وہ پالکی چوئے تے نکل کے آکھے پالکی روک کے اکھاں چ نمی چہرے تے زردی لہجہ گلوگیر تے اے گل فرمان توڑے چو سید کون ہے اگلی گل بڑی وڈی ہے سمجھو احمد رضا نو توڑے چو سید کون ہے مینو خون رسول دی خوشبو آندی پئی ہے میاں توڑے وچو کو گلاب دی خوشبو لا کے لنگے پتہ لگ جاندہ ہے کی لگدا کلیاں دی خوشبو آندی ہے او جامرے آلے ہو خدا دیو بندیو کو چھتی بولن والی سروس کرو آپا اگلی 26 دفعہ دا کوئی نہیں کیتا سمجھا گی گل دی کو سمجھان دی پئی ہے او گلاب دی خوشبو لا کے دوڑ کو بیٹھے تو کلیاں دی آندی ہے کا دی آندی گلاب دی تے جے کلیاں دی لائی ہوئے تو اس تے دسیا بھی نہیں تانوں کنج پتہ لگ جاندا ہے تسی آندے ہو ساڈی سیانی ہوئی ہے سانو اس سمیل دا تعارف ہے کہ اے گلاب دی ہے تے اے کلیاں دی ہے
اینی گل پوچھو کہ احمد رضا کا آخدا پیا کہ میں خون رسول دی خوشبو آندی پئی. احمد رضا کی تے پہلے سنگی ہے تے آئی ہے نا, سمجھا گئی ہے. اور ایک خوشبو حضرت شاہ صاحب قبلہ حضرت سیدنا شاہ ابو المعالی رضی اللہ تعالی عنہ قادریہ سلسلے دی وڈی درگاہ صدیاں پرانی لاہور دے سجادہ نشین نے, سمجھا گئی. اے ان رمضان تے پیر کھول سکتے ہیں فنا فی الرسول, امام احمد رضا فنا فی الرسول ہے. تو جتھے جتھے حضور دا پھول لائے تو بابے نو خوشبو آ جاندی ہے. لو جی گل مختصر ہے کہ سید صاحب بول پہ انہاں کا جی کار فاقہ ہے, منگنا ساڑی شان نہیں, اے مزدوری ایسا لے لئی. تے اگے سید صاحب اور بڑی تگڑی گل کی تھی, انہاں کیا حضرت جی جنہ تو کم لئی انہاں تو ذاتہ نہیں پوچھی دیاں. آل حضرت کے شاہ جی تو تساں آخ دے پے ہو جو تواڈے نانا تے میرے آقا علیہ السلام نے پوچھ لیا احمد رضا میری آل دے موڈے اس واسطے سن کے تو انہاں تے سواریاں کرے, تو میرے کول کی جواب ہے؟ ہاتھ جوڑ دیتے نواب نے, ہاتھ جوڑ دیتے مقتدا پیشوا ولی صوفی مجدد مفسر محدث متکلم فقیہ, ہاتھ جوڑ دیتے. اور سخنوری دے جہان دی آبرو گزرے نے علامہ ارشد القادری شاہ صاحب قبلہ انہوں نے جملہ کیا کمال لکھیا. انہیں کہا 14ویں صدی کا مجدد بریلی کی گلی میں ایک اجنبی سید کو ہاتھ جوڑ کر یوں منا رہا تھا جیسے کوئی روٹھے ہوئے محبوب کو مناتا ہے, جیسے کوئی روٹھے ہوئے محبوب کو. واہ واہ حج. شاہ جی فقیر نو معاف کر دو. انہاں کہا جناب تو سکیڑی کو غلطی کی تھی, کہ نہیں ہے جڑے 2 پیر بھی ٹروے دی تو معافی دیو. سید صاحب نو آکھنا پیا میں تو معاف کیتا, بابے آکھے انہوں معاف کیتا ہے تو پھر انہوں بیٹھو پال کیچے. تسی سر والے رسول دا نام لے کے کمایا ہے تے کھادا ہے. بابا احمد رضا وہ ہے کہ جنہیں ویڈیو تے کیمرے دے دور تو بھی پہلے گلیاں وچ سیدہ کے ہاتھ جوڑ کے انہاں دی تعظیم تے مقام نو عام کیتا ہے. اور میرے دادا پیر قطب زمن محدث اعظم ابو الفضل سیدی و سندی محمد سردار احمد قادری رضوی چشتی محدث اعظم پاکستان نور اللہ مرقدہ ولی کامل آج بھی بڑے بڑے خانقاہ مدارس جن نے استاد نے یا ڈائریکٹ یا انڈائریکٹ حضور محدث اعظم دے شاگرد انہاں دا فیض ہے. ایک پھول تاڑ کو چکوال چکھلیا پیر سید زبیر علی شاہ صاحب حضور محدث اعظم دا فیض ہے. محدث اعظم مسجد چو نکل دے پہنے ایک سید شاگرد نے انہاں دے جوڑے سدھے کر دیتے. محدث اعظم دا رنگ پیلا ہو گیا, استغفر اللہ معاذ اللہ. شاہ جی یہ آپ نے کیا کیا؟ وہ آنے سے توڑے شاگرد ہاں تیسی تے سرہ تے بھی چکی ہے تے پھر کیڑی گل ہے. اے شاگرد آکھیا محدث اعظم کو جواب دینے لگے شاہ جی اگر حضور سرور عالم علیہ السلام نے اس فقیر سے پوچھ لیا سردار احمد تو میری اولاد سے جوتیاں اٹھواتا رہا ہے تو فقیر کے پاس کیا جواب ہوگا؟ محدث اعظم نے ہاتھ جوڑے اور کہا شاہ جی طالب علم شاگرد یہ ہے بریلویت. زندہ زندہ حضرات باقیوں کے لیے دعا و فاتحہ. یہ ہے بریلویت, یہ ہے رضویت. کا معاف کر دیں وہ تو جناب کمب گئے شاگرد بھی بابے نو میں کینجا کھاں. جب تک شاگرد نے نہیں کہا کہ میں نے معاف کیا محدث اعظم وہاں سے نہیں ہلے. تو یہ وہ حضرات ہیں جنہیں صرف زبانوں نہیں دلوں بھی حضور دے اہل بیت نال محبت کی تھی ہے. اللہ تعالیٰ سب نو خوش رکھے سلامت رکھے. 2 سال پہلے آیا سی تے قرض کیتی ہے تے اج موڑ کردا جاواں. اپنے علاقیاں پنڈاں دے وچ مدرسے قائم کرو. اے بال کیڑے مدرسے دے جی اچھا یہاں سے دور ہوگا نا. اچک مصری میں گیا ہوں میں. او خیر انہیں جامرے نو تے نہیں نہ کجنا, جامرے کا جہاں اور مصری کا جہاں اور, سمجھا گئی. تے میں منتظمین جلسہ نو بھی عرض کردہ پیا علاقے آلے نو ساڑی بھی گل مان لو اسی بھی 34 سال دے مسافر ہاں. ٹھیک ہے عرض ہے کہ اپنا مستقبل بچاؤ تے اپنے بچیاں دی قرآن و سنت دی روشنش تعلیم تربیت دا انتظام کرو. جلسہ سال بعد ہوندہ ہے تے ساڑھے بندے گھنٹے بعد ہی گل بولی کھلوتے ہوندے ہیں. اگے پھر موبائل زندہ باد تے سارے مننے نے پلا کہ موبائل حسینیت دے نہ کر دینا, نہیں نہ مننے تے اس موبائل خراب کرنا ہے.
ਅਰਜ਼ ਹੈ ਕਿ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਤੇ ਬੇਟੀਆਂ ਵਾਸਤੇ ਸੱਚੇ